ਇਹਦੇ 'ਚ ਹੀ ਬੋਲਣਾ। ਹਾਂ ਯਾਰ ਰਿਕਾਰਡਿੰਗ ਵਾਲਾ ਨਾ ਇਹਦੇ 'ਚ ਹੀ ਬਸ ਠੀਕ ਹੈ। السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی، بادشاہی، رکوع دلائق، سجود دلائق، عبادت دلائق اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ درود و سلام امام الانبیاء، حبیب کبریاء، رشک صبح و مساء، آبشار ضیاء، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ حضرات محترم، قرآن پاک دی جو آیت میں تلاوت کی تھی، اللہ تعالیٰ نے اس آیت دے اندر ایک گروہ دا ذکر فرمایا۔ ان الذین قالوا ربنا اللہ،
جنہ لوگوں نے کہہ دیتا کہ ساڈا رب اللہ ہے، ثم استقاموا، پھر وہ تے ڈٹ گئے، تتنزل علیہم الملائکہ، انہاں واسطے آسمان تو فرشتے نازل ہوندے نے، اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون، اور جنت دیاں خوشخبریاں لے کے آتے ہیں۔ کئی علماء نے اس آیت تو مراد صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی ذات نو لیا ہے۔ یار دی آواز تھوڑی جی کم کرو، محرم الحرام دا مہینہ جاری و ساری ہے۔ اس مہینے دے اندر خاص طور تے اور باقی 12 مہینے دے اندر عام طور تے کچھ لوگ انج دے نے جڑے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دیاں خامیاں بیان کر دے تے کچھ تبرہ کر دے نے، کچھ نعوذ باللہ گالیاں بھی کٹ دے نے۔ ایک کام دن با دن بددا جا رہے ہیں۔ وہ دی وجہ یہ ہے کہ اسی چپ کر کے بہ گئے ہیں، جویں تسی تے چپ کر کے بیٹھے ہو، نہ درود تے نہ صلی اللہ علیہ وسلم، نہ سبحان اللہ، نہ کوئی گل نہ کوئی بات، اسی ہر جگہ تے انجی چپ ہاں۔ تے جدوں اسی چپ کر گئے تے جڑے خامیاں بیان کرتے سن وہ گالاں کڈن تے آ گئے۔ ساڈیاں ماواں سانو سون لگیاں صحابہ کرام دے واقعات سنایا کردیاں سن، ہن کارٹون وکھا کے سوندیاں نے۔ پہلے بچے صحابہ کرام دے نقش قدم تے چلن دا سوچتے سن، ہن کارٹوناں دے نقش قدم تے چلن دی واری آ گئی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، میں خواب اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا محل ویکھیا جنت دے اندر، جنت بھی بن گئی تے حضرت عمر دا محل بھی بن گیا۔ تے جڑا بندہ حضرت عمر دے ایمان تے شک کرے او دا اپنا ایمان کتنا ہوئے گا۔ سانو یہ گلاں بھول گئیاں نے۔ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دی شان اور مقام اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بے شمار مقامات تے نبی پاک دے صحابہ دی عزت و عظمت نو بیان فرمایا ہے۔ میں انشاءاللہ تعالیٰ ایک مختصر یا مضمون کہ اللہ بھی نبی دے صحابہ نال پیار کر دے تے اللہ دے پاک باز فرشتے بھی صحابہ اور صحابیات نال محبت کر دے نے، میں انشاءاللہ تعالیٰ اس اپنے عنوان دے اتے چند باتاں عرض کراں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت تو انصار عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال درود پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن اعلان کر رہی ہے، فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ فرمایا کائنات
دے لوگو اللہ تعالیٰ دے فرشتے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دی زندگی دے اندر بار بار آم دے رہے کدی کسے صحابی دی بیماری دی عیادت کرن واسطے آسمان تو فرشتے آم دے نظر آم دینے کدی کسے صحابی نو غسل دین واسطے آسمان تو فرشتے آم دے نظر آم دینے کدی کسے صحابی نو سلام کرن واسطے آسمان تو اللہ دے پاک باز فرشتے آم دینے اور کدی کسے صحابی نو گالیاں کڈن دے بدلے دے اندر لانتاں برسان واسطے آسمان تو اللہ دے فرشتیاں دا نزول دے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم سیدہ کائنات سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کتنا مقام ہے سیدہ خدیجہ دا سیدہ خدیجہ نبی پاک غار دے اندر عبادت کر دے پہنے تے سیدہ خدیجہ گھر وچوں سالم دا ڈبہ تیار کیتا ہے کھانا تیار کیتا ہے نبی پاک دا تے غار والدہ رخ کر لیا ہے ادھرو خدیجہ گھر وچوں نکلیاں نے اور دو جبرائیل آسمان تو زمین تے آ گیا ہے نبی پاک دے کول غار دے اندر آ گئے تے آ کے فرما دینے محبوبہ تواڈی بیوی خدیجہ گھر دے وچوں نکلی ہے تواڈے واسطے کھانا لے کے آ رہیاں نے تے جدوں تواڈے کول پہنچ جاننا ایک پیغام اللہ دا دینا تے ایک پیغام جبرائیل دا دے دینا نبی پاک فرما دینے جبرائیل کی پیغام دینا چاہنے تے حضرت جبرائیل فرما دینے جدوں تواڈے کول پہنچ جان اللہ دا بھی سلام کہنا تے جبرائیل دا بھی سلام کہنا تے نالے ماں خدیجہ نو کہنا اللہ تعالیٰ نے تیرے واسطے جنت دے اندر موتیاں دا بڑا پیارا محل تیار کر چھڑ جائے اور جنہ واسطے آسمان تو فرشتے آن سلامہ کرن واسطے تو نہ دی امام تے شک کرنے ڈب کے مر کیوں نہیں جانا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراغ سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ عابدہ عالمہ فاضلہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول اجرے دے اندر بیٹھیاں نے ماں جی عائشہ صدیقہ تے نبی پاک فرما دینے عائشہ پتہ ہے تینوں میرے کول اس وقت کون آیا ہے تے ماں جی عائشہ فرما دیاں نے محبوبہ پتہ نہیں کون آیا میں نو نہیں پتا تے نبی پاک فرما دینے اے عائشہ میرے کو آسمان تو جبرائیل آئے نے تے سامنے بیٹھے ہوئے نے تے محبوبہ کی گالے مایا جبرائیل آسمان تو آئے تے میرے حجرے دے اندر آیا ہے تے اے عائشہ جبرائیل تینو سلام کہندہ پیا ہے کی کہہ رہے ہیں سلام کہہ رہی ہے جبرائیل سلام کہہ رہے نے کہنو ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میں عائشہ اللہ دا فرشتہ جبرائیل تینو سلام کہندہ بھی ہے تے ماں عائشہ فرما دیا نے وعلیہ السلام ورحمت اللہ وبرکاتہ میرے والوں بھی جبرائیل تے سلامتی کھوے شادرے تو اندان والا مہمان تیرے سامنے پوائنٹ رکھنا چاہتے حضرات محترم ماں عائشہ او مائیں جنہوں اللہ نے قرآن دے اندر سارے مومنان دی ماں کھیائے جیڑا بدبخت بکواس کرے میں ماں عائشہ نو ماں نہیں ماندا تے میں انہوں کہا کرنا ہاں حضرت عائشہ مومنان دی مائیں کافران دی ماں نہیں یہودیاں دی ماں نہیں عیسائیاں دی ماں نہیں منافقان دی ماں نہیں سبائیاں دی ماں نہیں حضرت عائشہ مومنہ دی ماں مسلمانہ دی ماں قرآن تے ایمان رکھن والیاں دی ماں تے نبی پاک فرمایا کر دے سن نبی پاک فرما دینے آئے کائنات دے لوگو میری شادی تو پہلے جبرائیل آسمان تو میرے کول آئے تے ریشم دا ایک ٹکڑا جبرائیل دے
ہاتھ اندر ہے تے جبرائیل نے اس ریشم دے کپڑے نو کھولیا ماں عائشہ بھی تصویر میرے سامنے لے آ کے کہندا محبوبہ اے او لڑکی ہے جیدا نکاح اللہ نے تواڈے نال کرنا ہے دنیا دے اندر بھی اللہ نے نو تواڈی بیوی بنانا ہے تے آخرت دے اندر بھی اللہ نے نو تواڈی بیوی بنانا ہے جیڑی آج بھی نبی پاک دی بیوی سی دنیا دے اندر بھی اور جیڑی قیامت دے دن بھی نبی پاک دی بیوی ہوئے گی اور جیڑا نبی پاک دی بیوی تے تہمت لاندہ ہے قیامت والے دن نبی پاک نال سامنے کیڑے منہ نال جائے گا اللہ اکبر اسی ماں عائشہ دی عظمت بیان کرنا چھڑ دیتی غیرہ نے ماں عائشہ نو گالا کٹنیاں شروع کر دیتیاں ساڈا ممبر ماں عائشہ دی سیرت تو خالی ہو گیا تے لوگاں نے نام نے ہاتھ ممبرہ تے چڑھ کے ماں عائشہ تے زنا دیاں تہمتاں لائیاں اسی ستے رہ گئے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کتاب تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا عرشاں اتو مولا نے اے دتیاں گوائیاں نے عرشاں اتو مولا نے اے دتیاں گوائیاں نے میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کرد جانب دراؤ آسمان تو فرشتے آمدے نے نبی پاک دے صحابہ نو سلام کرن واسطے آسمان تو فرشتے آمدے نے نبی پاک دے صحابہ دی مدد کرن واسطے آسمان تو فرشتے آمدے نے میرے نبی دے صحابہ دا جنازہ پڑھن واسطے حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرمان دینے نبی پاک دا ایک بیلی فوت ہو گیا صحابی فوت ہو گیا تے نبی پاک علیہ السلام جا رہے نے جنازے دے اندر تے جدو جنازے واسطے جان لگے نا نبی پاک ایک صحابی آیا آکے کیا لگا محبوبہ سواری لے لو نا سواری تے سوار ہو جاؤ جنازہ ذرا دور جانے تے تسی سواری تے سوار ہو جاؤ تے نبی پاک فرمان دینے نہیں سواری دیاں ضرورتہ نہیں جنازہ چلا گیا نبی پاک بھی چلے گئے تے نبی پاک نے جنازہ پڑھایا اپنے بیٹی نو دفنایا تے نبی پاک نے دعا کی تھی سارا کام کرن تو بعد جدو نبی پاک واپس آن لگے نا مسجد نبوی وال ایک صحابی پھر آیا نبی پاک کول وہ کہنے لگا محبوبہ مسجد نبوی تھوڑی جی دور ہے سواری لے لو نا سواری تے سوار ہو جاؤ تے نبی پاک سواری تے سوار ہو گئے اللہ اکبر ایک تیجا بیلی آیا میرے نبی دا تے کہنے لگا محبوبہ جدو مسجد دے وچوں آن لگے سا او دو توانو سواری پیش کی تھی تسی سواری تے سوار نہیں ہوئے جدو واپس جان لگے جنازہ پڑھن تو بعد پھر توانو سواری پیش کی تھی تسی سوار ہو گئے محبوبہ معاملے دی سمجھ کوئی نہیں آئی تے نبی پاک فرمان دینے ہوئے میرے بیلی جاؤ اے جنا میرا بیلی فوت ہویا ہے جدہ جنازہ پڑھے آئے جدے واسطے دعاواں کیتیاں نے جدو ایدہ جنازہ لے کے نکلیاں تے میں نو سواری دا کیا گیا ہے میں نبوت دیاں کھانل بیخنا پیاسا اللہ
دے فرشتے میرے نبی دے صحابی دے جنازے دے وچ ٹر دے پئے نے، فرشتے پیدل چل دے پئے نے جنازے دے اندر، فرشتے دعاواں کر دے پئے نے جنازے دے اندر، تے نبی پاک فرماندے نے مینوں چنگا نہیں لگا فرشتے پیدل ٹر دے ہون جنازے دے اندر تے میں محمد سواری تے سوار ہو جاواں، فرشتیاں جنازہ پڑھیا، فرشتیاں میرے بیلی دے حق وچ دعاواں کیتیاں تے جدوں اسی واپس نکلیاں فرشتے بھی آسمان تے واپس چلے گئے نے، تاں میں سواری نو اختیار کر لیا ہے، میں تاں سواری نہیں فرشتے پیدل ٹر دے پئے سن، اور جنہ دے جنازیاں دے اندر اللہ دے فرشتے ٹر دے نظر آن انہاں دے ایمان تے شک نہیں کیتا جاندا، انہاں ورگا ایمان بنانا چاہیے ہے، انہاں دے نقشے قدم تے چلنا چاہیے ہے جنہ دے جنازیاں دے اندر اللہ دے فرشتے نظر آن ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کرتے جانا ذرا، میں جنہ باپتا دا ذکر پیا کرنا صحابہ امام دا معیار نے، میں آج دے باپ نو کہاں گا اپنے بیٹے دا آئیڈیل ابو بکر صدیق نو بنا لے، میں آج دی ماں نو کہاں گا اپنے بیٹی دا آئیڈیل سیدہ فاطمہ نو بنا لے، ساڑھے انڈیا دے اندر رہن والے ساڑھے ماڈل نہیں بن سکتے، ساڑھا رول ماڈل اللہ دا نبی ہے، ساڑھا رول ماڈل حضرت ابو بکر صدیق نے، ساڑھے ہیرو حضرت عمر فاروق نے، ساڑھے جرنیل تے فاتح مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے، سانو حیاء دا درس حضرت عثمان غنی دے کولوں ملے گا، باپ تے اپنے بیٹیاں نو سنا قصہ حضرت ابو بکر دا، جے باپ تے قصہ سنا اپنے بیٹے نو سیدنا عمر دا، جے باپ تے قصہ سنا اپنے بچیاں نو سیدنا عثمان دا، جے والدائیں مائیں تے سنا اپنے بچیاں نو حیاء ماں فاطمہ دا، سنا اپنیاں بچیاں نو حیاء ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی، اپنے بچیاں نو کارٹون نہ بخایا کر، اپنے بچیاں نو فلمہ نہ بخایا کر، اپنے بچیاں نو ڈرامے نہ بخایا کر، اپنے بچیاں نو گانے نہ سنایا کر، اپنے بچیاں نو گانے آندیاں سیڑیاں نہ لیا کے دیا کر، چیک کریا کر اپنے پتران دے موبائل، چیک کریا کر اپنیاں تیاں دے موبائل، کی پریا پیا اینا موبائلان دے اندر، اینا موبائلان دے اندر صحابہ دی ہسٹری ڈاؤن لوڈ کرنا، اینا موبائلان دے اندر ابو بکر دی صداقت ڈاؤن لوڈ کر لے، اینا موبائلان دے اندر عمر فاروق دی عدالت ڈاؤن لوڈ کر لے، اینا موبائلان دے اندر عثمان دا حیاء ڈاؤن لوڈ کر لے، اینا موبائلان دے اندر مولا علی دی شجاعت ڈاؤن لوڈ کر لے، سانو کوئی لوڑ نہیں انڈیا دے کسے گنجر نو اپنا ماڈل بنان دی، ساڑھے واسطے رول ماڈل موجود نے نبی پاک دے صحابہ، اللہ اکبر، او انج سخا پیار اپنے بچیاں نو صحابہ دا، میں آج دے دور دا ایک ٹیچر ویخنا ماں، ٹیچر اپنی کلاس دے اندر کھڑے ہو کے بچیاں دے کولوں سوال کر دے، ہاں جی بچے ہو دسو نا کی بننا چاہندے ہو، ایک بچہ اٹھیا تے کہندا میں ڈاکٹر بننا چاہنا ماں، ایک بچہ اٹھیا تے کہندا میں انجینئر بننا چاہنا ماں، ایک بچہ اٹھیا تے کہندا میں پائلٹ بننا چاہنا ماں، قربان جاواں اس بچے تو جیڑا بچہ اٹھیا تے ماسٹر نو کہندا ماسٹر جی میں صحابی بننا چاہنا ماں، میں صحابی بننا چاہنا ماں، ماسٹر دیاں آنکھاں دے اندر پانی آ گیا، پتر آج تے صحابی کوئی نہیں بن سکدا، صحابی تے انہوں کہندے نہیں جنہیں میرے نبی دا امام دی حالت اندر دیدار کیتا ہوئے، کہہ لگا ماسٹر جی استاد جی میں نو نہیں پتا صحابی کے نو کہندے نے، میں جدو رات نو سون لگنا ماں میری ماں میں نو صحابیاں دے واقعات سنان دیئے، میرا بھی دل کر دے میں صحابی بن جاواں، انجدہ معیار بنا اپنے پتران دا، انجدہ معیار بنا اپنی تیاں دا، تے پھر دیکھی کوئی تی ناسے کے جا کے کوڑ دے اندر باپ دا منہ کالا نہیں کرائے گی، وہ انجدہ معیار بنا اپنے پتران دا، تیرے پتر اکیڈمیاں دے اندر بے کے بھی غیر محرم عورت والا کو چپ کے نہیں ویکھن گے، ساڈا معیار خراب ہو گیا، ساڈے معیار اندر تبدیلی آ گئی، اسی چھڈ دیتا نبی پاک دے صحابہ،
اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باپ دا ذکر پیا کرنا محبت نال پیار نال اللہ تعالیٰ دے فرشتے نبی پاک دے صحابہ نال پیار کر دینے، اللہ دے فرشتے نبی پاک دے صحابہ نال محبت کر دینے، کتنی محبت کر دینے، کنا پیار کر دینے۔ حضرت سیدنا حنظلہ بن ابی عامر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حنظلہ دا کردار سنا اپنے بیٹیاں نو۔ حضرت حنظلہ دی نوی نوی شادی ہوئی ہے تے پہلی رات اپنی بیوی کل گزارن واسطے آئے نے، ادھر رات گزاری ہے جے رات مکمل نہیں ہوئی تے نبی پاک دا صحابی آواز لامدا حیا علی الجہاد، حیا علی الجہاد۔ وہ لوگوں نبی پاک نے بلایا ہے جہاد واسطے جانا ہے، جہاد واسطے اکٹھے ہو جاؤ مسجد نبوی دے اندر۔ اللہ اکبر، تے اے میرے نبی دا صحابی ہے جنہیں پہلی رات گزاری اپنی بیوی دے کول تے غسل بھی نہیں کیتا، نبی پاک دے بانگے دی آواز تے دوڑیا دوڑیا چلا گیا۔ اللہ اکبر، لشکر تیار کیتا میرے پیغمبر نے، لشکر چلا گیا لڑن واسطے، ادھر لڑائیاں دیاں پئیاں نے، ادھر سیدنا حنظلہ دی بیوی نبی پاک کو لا جاندی ہے، آکے فرماندیاں نے محبوبہ میرا خامد حنظلہ آیا ہے جہاد کرن واسطے، لڑائی کرن واسطے، حجے تے کل ساڈا نکاح ہویا ہے، ایک رات گزاری ہے حنظلہ نے میرے نال، محبوبہ جے میری منو تے میرے حنظلہ نو میرے نال واپس بھیج دیو، میں انہوں واپس لے کے جانا چاہنیاں، کچھ پیار دے لمحات گزار لئیے، کچھ محبت دے لمحات گزار لئیے۔ تے نبی پاک صحابہ نو فرمان دینے ہیں میرے صحابہ جاؤ نا حنظلہ نو تلاش کر کے لے کے آؤ، حنظلہ نو تلاش کر کے لے کے آمدہ کیا ہے۔ تے نبی پاک نے تاریخی جملہ ارشاد فرمائے، اللہ دی قسم ہے میں زندگی دیاں ساریاں نیکیاں اس جملے تو وار دیاں، میں زندگی دے سارے عمال نیک اس گل تو اس اعزاز تو وار دیاں، جڑا اعزاز میرے نبی نے، جڑا اعزاز میرے اللہ نے حضرت حنظلہ نو عطا فرمایا ہے۔ نبی پاک فرماندے نے میرے صحابہ میں نبوت دیاں کھانال ویکھنا پیاما، اللہ دے پاک بعد فرشتے حنظلہ نو غسل دین دے پہنے۔ تے صحابہ نے حنظلہ دی بیوی نو پوچھیا کی معاملہ بنے سمجھ کیوں نہیں کوئی نہیں آئی؟ تے حضرت حنظلہ دی بیوی فرمان لگیاں رات گزاری سی انہاں نے تے اجے غسل نہیں سی کیتا، تے نبی پاک دی آواز تے دوڑ لا دیتی ہے، اوے اوے اللہ دا واسطے گجمتے دے اندر رہن والیا، میں تیرے سامنے بس کوئی گل کرنا چاہنا وا، تینوں سارا جمعہ یاد نہ روے تے نہ روے، لیکن جیڑی گل میں ہون کرن لگا وا اینوں اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جا، انہوں اپنے سینے دے اندر محفوظ کر لیں۔ حضرت حنظلہ نے ایک آواز سنیے نبی پاک نے بانگے بھی تے بی بی نو چھڑ کے دوڑ لا بیتیے، میرے تیرے کنہ دے اندر 5 بیلے اللہ دے بانگے دی آواز آن دیئے، میں تے تو ٹی وی نہیں چھڑ سکدے، میں تے تو واٹس ایپ نہیں چھڑ سکدے، میں تے تو فیس بک نہیں چھڑ سکدے، میں تے تو سنیک ویڈیو نہیں چھڑ سکدے، میں تے تو ٹک ٹوک نہیں چھڑ سکدے، میں اسی کیوں نہیں چھڑ سکدے ساریاں چیزاں۔ حنظلہ نے تے کباد تے پہلی رات دی بیوی نو چھڑ دیتا ہے، اللہ نے کتے بڑے اعزاز نال نوازیا ہے، وہ ایک جمعتے دے رہن والیا، جدوں اللہ دی آواز آوے پھر بیوی نو چھڑ دیا کر، جدوں اذان دی آواز آئے بچیاں نو چھڑ دیا کر، جدوں اذان دی آواز آئے تے فٹ بال دا میچ بند کر دیا کر، جدوں اذان دی آواز آوے تے کرکٹ دا میچ بھی بند ہے، جدوں اذان دی آواز آئے تے تاش بھی بند، ہر چیز بند کر کے رب دے در دے آ جا۔ کردار اپنا حضرت حنظلہ والا، کردار اپنا میرے نبی دے صحابی والا، کردار اپنا حضرت حنظلہ والا۔ آن گیا آسمان تو فرشتے تیری خاطر بھی آسمان تو مددان گیا، میں باوضو کھڑا باتے ممبر دے کھڑا ماں، ساڑھا ایمانی صحابہ ورگا کوئی نہیں، ساڑھا کردار صحابہ ورگا کوئی نہیں، اگر آج ساڑھا کردار
کردار نبی پاک دے صحابہ ورگا ہو جائے، آج ساڈا کردار نبی دی صحابیات ورگا ہو جائے، آج بھی آسمان تو فرشتے آ سکتے نے۔ اللہ اکبر اللہ، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے تے میرے نبی دے نال سیدنا ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو بکر صدیق کھڑے نے تے قرآن بالا آیا، ابو بکر صدیق نو گالیاں کٹنا شروع ہو گیا، حضرت ابو بکر تے لعنتاں کرنی شروع ہو گیا، حضرت ابو بکر دے بارے غلط الفاظ استعمال کرنا شروع ہو گیا۔ انہیں ایک دفعہ کیتا حضرت ابو بکر چوپ رہے، انہیں دو دفعہ کیتا حضرت ابو بکر چوپ رہے، انہیں جدو تین دفعہ کیتا نا تے حضرت ابو بکر بھی بول پے تے نبی پاک حضرت ابو بکر ناراض ہو گئے تے حضرت ابو بکر فرماتے نے محبوبہ انہیں ایک دفعہ میں نو برا بلا کیا، میں چوپ کر گیا، تسی بھی چوپ کر گئے، انہیں دوجی دفعہ میں نو برا بلا کیا لیکن میں بھی چوپ کر گیا، تسی بھی چوپ کر گئے، یہ دو تیسری دفعہ ایتا معاملہ کیتا میرے کو چوپ نہیں رہا گیا تے نبی پاک نو فرماتے ہیں تسی میں ناراض کیوں ہوئے ہو؟ تے نبی پاک فرماتے ہیں ابو بکر جنی دیر تک تو چپ رہا ہے اللہ نے آسمان تے ایک فرشتہ بھیجیا سی، او تینوں برا بھلا کہندا سی، فرشتہ اونوں لعنتاں کردا سی، او تیرے بارے غلط الفاظ استعمال کردا سی، اللہ دا فرشتہ جواب دئی جاندا سی تے جدو تو چپ کر گیا فرشتہ واپس چلا گیا، جدو تو بول لیا فرشتہ واپس چلا گیا۔ پتہ لگا آج کوئی بدبخت کھڑا ہو کے حضرت ابو بکر دے خلاف گل کرے، میں جواب دیاں یا نہ دیاں، میری جواب دا قوال میں دین بولے نہ بولے، اللہ دے فرشتے آج بھی حضرت ابو بکر دا دفاع پہ کر دینے، اللہ نے فرشتیاں دیاں ڈیوٹیاں لائیاں، جیڑا میرے ابو بکر تے لعنتان کرے گا اللہ دے فرشتے ہو دے اتے لعنتان کرنگے۔ اللہ اکبر اللہ، اے منو تا گل میری ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے۔ جڑا مامدہ محبت نال کہہ رہے ہو اللہ، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے۔ اللہ اکبر، یاراں تو یار کدے بھی خفا نہیں ہو سکتے، یاراں تو یار کدے بھی جدا نہیں ہو سکتے، کدرے نہ دے بکھرے راہ نہیں ہو سکتے، آقا دے یار پیارے منو سارے دے سارے، آقا دے یار پیارے منو سارے دے سارے، پڑھ لے قرآن وفاداری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے۔ اللہ اکبر اللہ، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الا تنصروه فقد نصره اللہ اذ اخرجه الذین کفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا
اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا درا میں جناب باپ دا ذکر پیا کرنا محبت نال پیار نال آسمان تو فرشتے آم دینے صحابہ دی مدد کرن واسطے آسمان تو فرشتے آم دینے بیمار صحابہ دی عیادت کرن واسطے آسمان تو فرشتے آم دینے میرے نبی دے صحابیاں دا جنازہ پڑھن واسطے آسمان تو فرشتے آم دینے میرے نبی دے صحابہ نو اللہ تخافو ولا تحزنو دیاں تھپکیاں دین واسطے اللہ اکبر اللہ میرے نبی دا ایک صحابی نام دا اسید بن حزیر رضی اللہ تعالیٰ عنہ حضرت اسید بن حزیر رات دا وقت تے اسید بن حزیر نے اپنے کوڑے نو بن دیتا نال اپنا بیٹا لٹا لیا تے نال اللہ تعالیٰ دا قرآن کھول کے اسید بن حزیر تلاوتاں کرن لگ جام دینے اللہ دا قرآن پڑھن لگ جام دینے وابا میں صدقے جامع ہونا مدینے دیاں گلیاں تو جنہ گلیاں نے میرے نبی دا قرآن سنیا میرے نبی دے صحابہ دا قرآن سنیا اللہ اکبر اللہ نبی دا صحابی قرآن پہ بڑھ دے تے ایٹی تاثیر قرآن پڑھم دے اندر تھوڑی دیر نہیں گزری تے کوڑا بدکن لگ پیا قرآن پاک دیاں تلاوتہ بند کر دیتیاں شاید میرے بیٹے دے اتے کوڑے دا پیر نہ جاوے اللہ اکبر اللہ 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 تے تھوڑی دیر بعد پھر تلاوتاں شروع کر دیتیاں قرآن پاک دیاں پھر وہی نظارہ بنیا کوڑا پہ نکل لگ پیا تے بچے دا ڈر پہ گیا قرآن دیاں تلاوتاں پھر بند کر دیتیاں تیسری دفعہ جدو قرآن دیاں تلاوتاں شروع کیتیاں نا تے کوڑا بھی بدکن لگ پیا تے آسمان و نظر اٹھا کے ویکھ دینے کہانی نہیں سنا رہا قصہ نہیں سنا رہا ناول نہیں پڑھدا پیا ڈائجسٹ نہیں پڑھدا پیا میں صحیح البخاری دی صحیح ترین روایت ذکر کرنا پیا وہاں کھول اپنے گھرام دے وچ صحیح البخاری دی کتاب رکھ اپنے گھر دے اندر بخاری مسلم دا سیٹ چھاڑے نہ ناولاں دی جان چھاڑے نہ ڈائجسٹاں دی نا جان چھاڑے نہ رسالیاں دی جان چھاڑے نہ اخباراں دی جان اخبار دیاں جھوٹیاں خبراں پیسے دے کے پڑھنا ہے رب دے قرآن دیاں سچیاں خبراں فری وچ تینوں پڑھنیاں نصیب نہیں ہوندیاں چھاڑے نہ ناولاں تے ڈائجسٹاں دی جان پڑھیا کر قرآن رب دا پڑھیا کر فرمان میرے نبی دا رکھ اپنے گھر اندر بخاری دیاں 8 جلداں اللہ اکبر اللہ قرآن پڑھ دینے پہ آسمان بل نظر اٹھا کے ویکھیے آسمان تے روشنی دیاں چند کندیلاں نظر آیاں نے اللہ اکبر اجدہ نظارہ تے آج تو پہلے کتے نظر نہیں آیا اے کی یہ سمجھ کو نہیں آمدی بھئی آخر کار میرے نبی دے صحابی نے قرآن دی تلاوت بند کر دیتی آپ بھی بیٹے دے نال لیٹ جاندے نے سو گئے فجر دا ٹائم ہوئے گا میں نبی پاک نو جا کے معاملہ سناواں گا اللہ اکبر فجر دا ٹائم ہو گئے میرے نبی دا صحابی آگیا نبی پاک دی بارگاہ دے اندر بابو بات دی رات دا ویلا سی میں قرآن پڑھنا پیاسا آسمان تو میں روشنی دیاں کندیلاں نظر آیاں نے میرا کوڑا بھی بار بار بدکن لگ جامدہ سی محبوبہ سمجھ کو نہیں آئی تے نبی پاک فرماندے نے بیلیا تیرا قرآن پڑھنا اللہ دے فرشتیاں نو ایڈا پسند آیا ہے فرشتے اللہ دی بارگاہ دے اندر گئے تے جا کے کہن لگے اللہ سانو اجازتاں دے دے اسی نبی دے سبیلی دا قرآن سنن واسطے زمین تے جانا چاہنیا اللہ سی زمین تے جانا چاہنیا جتھوں قرآن دی آواز پیان دیئے اللہ سی سنن واسطے زمین تے جانا چاہنیا تے نبی پاک فرمان دینے اللہ نے اجازتاں دے دیتیاں اللہ دی اجازت نال فرشتیاں دیکھ کرو آسمان تو زمین تے آنا شروع ہو گیا تے رات دے ویلے جڑیاں تو کندیلاں ویکھیاں زمین و آسمان دے درمیان اور کچھ نہیں سی اللہ دے پاک باز فرشتے سن تیری تلاوت سنن واسطے زمین تے آمدے پئے سن تیرا قرآن سنن واسطے زمین تے آمدے پئے سن اللہ تے نبی پاک نے جڑا کے جملہ بولیا بڑا پیارا جملہ ہے بڑا محبت والا جملہ ہے نبی پاک فرماندے نے بیلیا تیرا قرآن پڑھنا اللہ دے فرشتیاں نو ایڈا پسند آیا او
زمین تے آ جاندے تو قرآن پڑھی جاندا، صبح دا ویلا ہو جاندا تو قرآن پڑھدا رہندا، فرشتے قرآن سندے رہندے، تیرے قرآن پڑھن دی برکت نال صبح سویرے سارا مدینہ اللہ دے فرشتیاں نو اکھاں نال ویکھ لیندا۔ ہائے ہائے ہائے، سارا مدینہ ویکھدا کہ میرے نبی دا صحابی دا قرآن سنن واسطے آسمان تو فرشتے آئے بیٹھے، لیکن اللہ نہیں سی بکھانا چاہتا، لیکن دلیل کتنی بڑی ہے کہ فرشتیاں نو کڈا پیار ہے نبی پاک دے صحابہ نال۔ فرشتے جنہاں دا قرآن سنن واسطے زمین تے آن تو انہاں دے ایمان اندر شک کر رہے ہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانا دراؤ، قرآن پڑھیا کر، قرآن دیاں تلاوتاں کریا کر، اپنے بچیاں نو سنایا کر قصہ سیدنا اسید بن حضیر دا۔ میرے بچیو قرآن اندر برکت نہیں ہے، اللہ دے فرشتے آسمان چھڑ کے زمین تے آ جاندے نے۔ اللہ جے کاروبار تو تنگے تے دکان وچ بہ کے قرآن پڑھیا کر، یہ بیوی بچیاں تو تنگے تے قرآن دے کمرے وچ بہ کے قرآن پڑھیا کر۔ اللہ دی قسمیں قرآن دے اندر ہر چیز دی شفا اللہ نے نازل کر چھڑیے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ حضرات، تیزی وقار غور کر دے جانا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آخری واقعہ سنا لگا تے میں گل ختم کرانگا۔ نبی پاک علیہ السلام دا صحابی ہے، دا نام ہے عبداللہ، تے دا بیٹا ہے جابر رضی اللہ تعالیٰ عنہ۔ جابر بن عبداللہ بڑے مشہور صحابی نے نبی پاک دے۔ جابر دے والد نے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میدان احد دا ٹائم آئے، جنگ احد دا ٹائم آیا تے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ لڑائی واسطے اپنے آپ نو تیار کر لو، آپ بھی آ جاؤ تے بچیاں نو بھی لے کے آؤ نال، جڑے جڑے لڑن دے قابل نے۔ تے حضرت عبداللہ نے اپنے گھر دے ویڑے وچ نظر پائیے، ایک بیٹا جابر نظر آندے تے باقی بیٹیاں ہی نظر آندیاں نے۔ تے حضرت عبداللہ جابر نو آ کے فرماندے نے اے میرے بیٹے جابر، اگر میرے کول تیرے تو علاوہ میریاں بیٹیاں دا کفیل کوئی بندہ ہوندا تے میں تینوں بھی میدان احد اندر اپنے نال لے کے جامدہ تے لڑائی کر دے، لیکن میرے تو بعد میریاں بیٹیاں دی رکھوالی کرنے والا کوئی نہیں، میرے تو بعد میریاں بیٹیاں دی پرورش کرنے والا کوئی نہیں۔ اے میرے بیٹے جابر، اگر میں شہید ہو جاواں تے میریاں بیٹیاں دا خیال رکھی، میریاں بیٹیاں نو دکھ نہ پہنچائی، میریاں بیٹیاں نو پرورش کرنی تیری ذمہ داری ہے۔ اوے گجومت دے باسیا، تیاں دا دکھ تے ماں پیاں نو ہی پتہ ہوندا ہے نا۔ باپ نو بڑی فکر ہوندی اپنیاں بیٹیاں دی، ماں نو بڑی فکر ہوندی اپنیاں بیٹیاں دی۔ جابر دے سپرد کیتا ہے اپنیاں بیٹیاں نو بھرا دے سپرد کیتا ہے۔ آپ چلے گئے نے میدان احد دے اندر جنگ لڑن واسطے، ادھروں جنگ دا آغاز ہو گیا۔ حضرت عبداللہ نے کئی کافراں نو قتل کیتا، کافراں نو قتل کرن تو بعد ایک ویلا آیا کہ حضرت عبداللہ نو بھی شہادت دا بلاوا آ گیا ہے، شہید کر دیتا گیا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور کافرہ نے چہرہ بگاڑ دیتا حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا۔ تے جدوں جنگ ختم ہوئی ہے تے حضرت جابر اپنے والد نو لب دے میدان احد اندر آئے نے۔ اللہ دی قسمیں بڑا دردناک واقعہ ہے، بڑے درد والا واقعہ جے تیرے دل وچ درد ہوئے نا۔ جدوں بیٹے دی نظر باپ تے پئی ہے تے نبی پاک نے عبداللہ نو پہلے ہی ویکھ لیا سی تے نبی پاک جابر نو فرمان لگے جابر تیرے باپ دا چہرہ ویکھ دے قابل کوئی نہیں، اور تو انہاں دے امام تے شک کرنے جنہاں اپنیاں تیاں چھڑ دیتیاں نبی پاک دی خاطر، جنہاں ماں باپ قربان کر دیتے نبی پاک دی خاطر، اور جنہاں دولتاں لے آ کے میرے نبی دے قدماں تے نے چھاور کر دیتیاں، جنہاں جاناں دے دیتیاں اللہ تے دین دی خاطر، تو ہجے بھی انہاں دے امام تے شک کرنے کیوں نہیں یاد کردہ صحابہ دے واقعات، کیوں نہیں سناندہ اپنے بچیاں نو قصہ حضرت عبداللہ دا
حضرت عبداللہ دا چہرہ بگاڑ دیتا گیا ہے، چہرے دا جناب حلیہ بگاڑیا گیا ہے۔ تے حضرت جابر فرماندے نے محبوبہ میں باپ دا چہرہ ویکھ کے بھی صبر کر لواںگا۔ باپ دے چہرے تے نگاہ پئیے تے جابر دیاں آنکھاں کو برداشت نہ ہویا، ضبط دے بندن ٹوٹ گئے جدو باپ دی میت نو ویکھی ہے۔ ضبط دے بندن ٹوٹے نے تے اکھاں چوں آنسو ڈول پے، رون لگ پے میرے جابر۔ تے جابر دی پپھو بھی دوڑ دی میدان احد اندر آئیے، میں اپنے بھرا دا چہرہ ویکھن واسطے آئیاں، میں شہید بھرا دے چہرے دا دیدار کرن واسطے آئیاں۔ تے نبی پاک فرماندے نے بی بی عبداللہ دا چہرہ ویکھن والا نہیں، عبداللہ دا چہرہ ویکھ کے تو ضبط نہیں رکھ سکیں گی۔ کہندی محبوبہ میں تواڈے نال وعدہ کرنی ہاں، میں ضبط دا بندھن نہیں ٹوٹن دیاں گی۔ تے جدوں ویکھیا نا تے اکھاں ڈول پئیاں، حضرت جابر بھی رو رہے نے تے جابر دی پپھو بھی روندیاں پئیاں نے۔ تے نبی پاک نے دلاسا دیتا ہے، آقا فرماتے نے جابر رونا رونا رونا، آسمان تو اللہ تعالیٰ نے میرے وال پیغام بھیجی ہے۔ جی کی پیغام آئے؟ فرمایا جدو عبداللہ نو شہید کیتا گیا ہے تے سب تو بڑا اللہ نے جڑا انعام کیتا ہے عبداللہ تے، اللہ کسے نال ڈائریکٹ کلام نہیں کردا۔ تیرے باپ عبداللہ دی شہادت، تیرے باپ عبداللہ دا بیٹیاں نو اللہ دے سپرد کرنا، تیرے باپ عبداللہ دا بیٹے نو اللہ دے سپرد کرنا، ہر چیز چھڑ کے میدان جہاد درا کے جام دی بازی لا دینا اللہ نو اتنا پسند آیا ہے۔ اللہ نے تیرے باپ عبداللہ نال ڈائریکٹ کلام کیتا ہے، اللہ نے ڈائریکٹ گل کیتی ہے تیرے باپ نال۔ تے تیرے باپ نو اللہ نے پوچھے عبداللہ تیری قربانی بڑی بڑی ہے، مانگ کی مانگنا ہے، مانگ کی مانگنا ہے۔ تے حضرت عبداللہ نے فرمایا اللہ اور میں کچھ نہیں مانگدا، ایک اور جان مل جاوے او بھی تیری راہ وچ قربان کر رہا۔ اللہ شہادت دا بڑا مزہ آیا ہے، اللہ شہادت وچ بڑی لذت ملی ہے، ایک جان ملے واپس دنیا تے جاواں تے شہید ہو کے واپس تیرے کو لا جاواں۔ تے اللہ فرماندے نے عبداللہ تینوں پتہ ہے میرا قانون نہیں بدلدا، میں تینوں واپس نہیں بھیج سکدا، مانگ کی مانگنا ہے، اس تو علاوہ کی مانگنا ہے۔ تے اللہ اکبر، نبی پاک فرماندے نے اے جابر میں نبوت دی آنکھاں نال ویکھنا پیاواں، اللہ دے فرشتیاں نے اس وقت بھی تیرے باپ جابر دی میت تے اپنے پراں دا سایہ کیتا ہویا ہے۔ تے تیرا باپ عبداللہ اللہ نو کہن لگا اللہ اور کچھ دینا چاہنا ہے، اے جڑا تو میرے تے انعام کیتا ہے، اے جڑا تو فرشتیاں نے میرے تے پراں دا سایہ کیتا ہے، اے جڑا تو میرے نال ڈائریکٹ کلام کیتا ہے، اللہ اس کلام نو اے انعامات نو میرے خاندان تک پہنچا دے۔ تے اللہ نے جبرائیل نو آرڈر دے کے بھیجی ہے جڑے میں اپنے عبداللہ دے اپنے بندے عبداللہ تے انعامات کیتے نے انہاں دا تذکرہ جابر دے نال کر دیو۔ تے میں جابر تینو اللہ تعالیٰ دا احکام حکم سنان لگاواں، اللہ نے جڑے انعام تیرے باپ تے کیتے نے کڈے وڈے انعامات نے، کتے فرشتیاں دے پرام دا سایہ صحابہ کرام تے اندہ نظر آمدہ ہے، کتے اللہ تعالیٰ ڈائریکٹ میرے نبی دے صحابہ نال کلام کر دے۔ اے اللہ دے بندے صحابہ دی سیرت اپنا کے تے ویخنا، آج بھی آسمان تو پرندے آ سکتے نے، تیری میری حمایت دے اندر کینکر برسا سکتے نے، آج بھی آسمان تو سونا آ سکتا ہے، آج بھی آسمان تو فرشتے آ سکتے نے، آج بھی میرے تیرے واسطے رحمتاں تے برکتاں دا نزول ہو سکتے۔ کدی اسی نبی دے صحابہ دا کردار اپنا لئیے، کدی اسی نبی دے صحابہ دی گفتار اپنا لئیے، کردار بنا میرے نبی دے صحابہ ورگا۔ فرشتے نام تے میں نو آکھیں تو برکتاں نو روندہ پھرنے، تو آنے 50,000 وچ میرا گزارا نہیں ہمدا، تو آنے 15,000 وچ 20,000 وچ میرا گزارا نہیں ہمدا، تو آنے میرے تے رب نرا دے، میرے تے رحمتاں نہیں آمدیاں، برکتاں نہیں آمدیاں۔ برکتاں رس گئیاں ساڑے کولوں جدوں اسی نبی دے صحابہ دا کردار چھڑ دیتا، رحمتاں رس گئیاں ساڑے کولوں جدوں اسی نبی پاک دی صحابی
صحابیاب دا کردار چھٹ دیتا، صحابیاب دا کردار اپنانا سی، صحابہ دا کردار اپنانا سی۔ اللہ اکبر اللہ وے بن یار نبی دیاں یاران دا، بن یار نبی دیاں یاران دا، جے شک ہووے تاں چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا، بن یار نبی دیاں یاراں دا۔ اللہ اکبر ہوئے بیری سڑ دے راسن، غم دیاں آخی پر دے راسن، نمبر والے نمبر لے گئے زور نہیں چلدا غداراں دا، بن یار نبی دیاں یاراں دا، کردار اپنا، گفتار اپنا، رکعت اپنا، زکات اپنا، ہر چیز میرے نبی دے صحابہ والی اپنا لے۔ پھر آسمان تو پیغام آئے گا، کی پیغام آئے گا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم والذی یصلی علیکم وملائکتہ لِيُخْرِجَكُم مِّنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ جو بیان کی اللہ عمدی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ۔